صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ سب نور اسے دے نورا سب نور اسے دے نورو اس دا نور عزوروں اس نو تخت عرش دا ملیا موسیٰ نو کو توروں تے ایسا نبی جناں دا والی سو امت کیوں چرسی عیب گناہ خطائیاں بابت کیوں دوزخ وال ٹرسی دواں جہانا وچ تھروئی دواں جہانا سردار ہے نا سرکار کھڑی لکھیا ہے دواں جہانا وچ تھروئی اس نبی دی او پھر سی جے کوئی اس دا کلمہ پڑھ سی پھر دوزخیاں تھی کرسی او تینوں قوت بخشی مولا سب خلقت بخشاویں اوندے زور سوال نہ موڑے نبی کریم کہاویں آدم اجے نہ ہویا آدم اجے نہ ہویا جاؤ اس نبی کہایا امر سمان امر ترتی دوزخ جنت خاطر اس دی پایا تے کرسی عرش نہ لو قلم سی نہ سورج چند تارے تاویں نور محمد والا دیندا سی چمکارے اللہ اس نو کول بلا سی کیا لکھنی ہے حضور میاں صاحب اللہ اس نو کول بلا سی عرشوں چاڑ آگے لے یاراں ہر کلام کرے گا تم میرے ہم تیرے سہ سنگار کیتے سب اوراں منگل گاون کھلیاں آج جنیاں دا ایک جنیاں دا نہیں
اج جیاں دا لاڑا آیا مال مال رکھو گلیاں تعریف تے انہاں دی ختم نہیں نہ ہونی تے ذرا چواں یاراں دی شان شان سارے نوں بڑی ہے تے اج جنہاں دے نام دی محفل تکار مانن دنیا صاحب پیر مرید صدیق اکبر سانا پیر مرید صدیق اکبر سن پہلے یار پیارے حق جنہاں دے ثانیے یاسنائن از خمافل غارے یار دوجا فاروق عمر سی او یار دوجا فاروق عمر سی عدل کیتا جس چھڑ گئے اے شیطان رجیم رلایا پنجے اندر پھڑ کے شاب بیدار غنی سی تریجا جامعہ جو قرآنی عثمان ذو رین پیارا دو نور والا عثمان ذو رین پیارا میتر یوسف ثانی سارے دی شان بڑی ہے سب نو ماننے ہیں اگے دور میاں صاحب کس طرح لکھیا علی علی تے چوتھا یار پیارا پائی او خاصا دل دا او جانی دول دول دا سوار علی ہے حیدر شیر اکانی غالب شیر اللہ دایو سی پائی پاک نبی دا گنتر وچ نہ آوے ہرگز رتبہ شاہ علی دا مشکل کشا ہے نام تیرا حل کر مشکل میری دین دنی وچ ظاہر باطن سنی صحابت تیری سارے دی شان میں تھوڑا تھوڑا کیونکہ 11ویں شریفی ہے 11ویں سرکار دی بڑی شان ہے کہ یا میرا میں تیرا ہو کے کیوں خیر منگا در در دا چوڑ گزا کیوں خواما ایڈے بختا بردا تے سون فریاد پیران دیا پیرا تکا دینا میں نہ بے کساندہ والی تُویں شرم دتی رب تینوں تے غوثاں کتباں دے
اس نو بخشے حکم ایو فرمایا آزم اسم تو ساڈا نام جس پڑیا پھل پایا پاک نہیں ہاتھ پکڑے اٹھانگے پاک نہیں ہاتھ پکڑے اٹھانگے پرے اس نال پلیتی یا میرا کی آل بندے دا جے تجھ سار لالی تھی نانک دادک ولوں اونچا سچا اسبوں نسبوں نبیاں نالوں گھٹ نہیں رہیا ہر صفتوں ہر وصفوں سرکار فرماندے نے رہبر بنا راہ نہیں لبدا کریے سو ایلے منتر باج محمد بخشا ناگ نہیں جاندے کیلے سخن بھلا سخن شیر سرکار کھڑی فرماندے نے سخن بھلا جو درداں پریا بن دردوں کچھ نائی نڑاں کماداں فرق رودا کیا کانے کیا کائیں سخن میرے چا پاک بناون اے توفیق آزاداں چوڑے دا پت مومن ہوندا چوڑے دا پت مومن ہوندا جاں ملدا استاداں بانس وچوں خوشبو نہ آوے رس نہیں دیندا کھلیاں نیت نہ ہووے صاف محمد کی لینا وچ چلیاں جے لاکھ زود بڑے زورے لا سرکار فرماندے نے جے لاکھ زود عبادت کریے او بن عشقوں کس کاری جان جان عشق نہ ساڑے تینوں تاں تاں نبنا یاری تے پیر میرا او دمڑی والا پیرا شاہ کلندر ہر مشکل وچ مدد کردا دواں جہاں اندر صحبت مجلس پیر میرے دے بہتر نفل نمازوں ایک ایک سخن شریف انہاں دا کردا محرم رازوں ولی اللہ دے
لیندے نے کیا دوروں نزدیکاں ولی اللہ دے موڑ لیاں دے گولی گئی اب کو تے ولی اللہ دے سرے لاہے اے کوئی پیت نہ راضا اکو نظروں صاف بناوے میرا مرشد دمڑی والا ماشاءاللہ بڑے ذوق اور